پہلی گلی کوفے دی آئی ہے مسلمانوں اہل سنت جن کتابیں دا حوالہ دے دا پیا حضرت ارقم ایک صحابی ہیں رضی اللہ عنہ فرمینن میرے مکان دی دوٹھی منزلت میں بیٹھا بھی شور دی آواز ہے قرآن پڑھتا بیٹھا بھی میں قرآن بند کیتے کھڑکی کھولیے نٹھے بھی سر نیزیوں کا چڑھی اگو اگو امام دا سر ہوٹھ ہل دے آنن جوے قرآن پڑھ دے آنے ہوئے میرے لنگے تے کنڈیر چڑھ گئی ہے میں مکان دے تلے آیا میں کن حسین دے منہ ڈال لے پتھروا سپارہ سورت کہف آئی امام حسین پڑھ دیا نیان ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا جیدہ مانا پڑھ دے اصحاب کہف دے رقیم والے دی کہانی سارے قصے جو عجیب نشانی ہے یہ عجیب کہانی ہے پترور سپارے چکیوں پڑھ دادا پتہ لگ دے جرے والے کربلا چٹولیا اوہلے الحمد کل شروع کی تاسی حالی کوفے دی پہلی گلی نہیں مکی کاری دے پتھر سپارے مک یہ قرآن کون پڑھ کے دکھا سکتے جی میں شان اچھی آئی کوئے امتحان جی میں عظمت بلند آئی کوئے عظمت بلند آئی پرائمری آلے دے پیپر پیے آلے دے برابر نہیں ہو دے جی میں بڑی شان ہے کوئے بڑا امتحان ہے کیا کیا اسی کتھو دا وسدا کاری او کاری تے قرآن پڑھائی ایویں تا کوئی کاری نہیں پڑھدا جیویں آن قرآن سنا یا کھیر بطول دا پلیا ہے یا کھیر بطول دا پلیا ہے یا نانے موٹھیا جائی خبر کی حکمت ہے ان کوفیاں سانگ چڑھا خولی پیمان ہے جنہیں ویلے امام دا سر چاہے چت پھولو نکڑے نال کتابیں میں لکھا ہے انتظال نبی پاک دی آل دی محبت کریں دی بڑی محبت کریں دی آل مصطفیٰ آل محمد صلی اللہ علیہ وسلم نال اے پیمان ہے امام دا چکر یزید کے اندر اللہ رلیا کھڑا امام دا سر جاگے سویرے عبید اللہ کڑے سان انعام کھل سان رات کڑے بن گئے عبید اللہ دے ہاؤس دا دروازہ بندہ گھر جائے چرکے دلت سچے دے میری گھر والی حسینی تھکے بیٹھے اللہ دی قسم کتاب نال چاہیے تو میں حوالے واسطے اگر کوئی دوست دیکھے تو میں دکھا سکتا میری گھڑی کتاب رکھی انہی گھر والی حسینیاں ہے تے جڑا حسینیوں دے حسینیاں ہو دیئے وہ بے نماز نہیں ہوگا وہ جواری نہیں ہوگا وہ شرابی نہیں ہوگا وہ بد کردار نہیں ہوگا حسینی دی نماز نہیں چکتی جو حسین دی نہیں چکی یہ تحجد دی آدھی ہے دے خولی نام راج پیمان عیاشا میں نے کئی دلت سچے نے اگر کمرے میں سر چاہ
زال کو دیکھے نہ لڑائی تھی دی ایک لکاوا کی تھائی جڑا دنیا دا پجاری ہوئے اندھے کو نبی نشانی کوئی اہمیت نہیں رکھ دی ہوندہ جو بے حیاء ہے کو بئی کئی شہ نظر نہیں آئی مسلمانوں جڑے ظلفیں کو نبی چپ دے لیاں سکھ دے لیاں صحابہ پوچھا سکھ دے کیوں ہوئے فرمایا حسن حسین دے جسم تمہیں کو جنت دی خوشبو آتی ہے ہو سر بخاری بیمان نے تنور دوت رکھ چھوڑے تنور رکھ چھوڑے سی تنور وچ زال دے جلدی روٹی دے اج سارا نہیں درکتے لگ گئے میں ایک بہت بڑا انعام دا تحفہ گھنایا سویرے میں کوئی انعام ملنے میں اج تیرے گھر خزانے چاہیا سویرے مالا مال تھی ویسے تو ہر روزہ دی ایسا غریب ہے کمائی کھینی ہونا ایسی شاید چاہیا سویرے تے کچھ جہنہ لپسی پیسے لکاون دی اتنا پیسے مل ویسے مائی پیا دیئے پیسے اہمیت نہیں رکھ دے ایمان اہمیت رکھ دے روٹی کھاتے سم گئے مائی تحجد ویلے اٹھئے مسلمانوں اللہ دی قسم اہل سنت کتابیں چوڑا سیدہ پیا مائی لوٹا جاتے گھڑے تو پانی پھرن پئیے وضودا اچانک تنور تے نظر پئیے پہلے اسمان تو نے نور جلا ٹبل جکھے دور تو بیٹھی آئی کیونکہ بھائی تنی میں ہوں گی روشن ہوں گی دور تو بیٹھی آئی سجنی اللہ رات میں تنور بجھا کے سجدی امی اے بھاتنی غور نالے دیئے بھانی نور ولا بیٹھی سجنی چار تریمتی اتو ہے نور دی پال کیت لتھن دو نال بائے گئن تے دو تنور دی تھلی تے کھڑ گئن وچو ہاتھ مار کے سر چاہتے نے او سر دے وچو سارا نور نکل دا پیا ایک مائی کول پرتنن انہیں ادھے وچ خوشبو ملن اپنی جھولی میں سر رکھتے دھوائے سی ظلف دھوندی پئیے چہرہ دھوندی پئیے داڑھی دھوندی پئیے ولا چمتی ٹروندی پئیے تے سین نال دی پئیے پئی نال علی چمتے سین نال دی پئیے تے ایک پئیا دیے میرا بچڑا میں تیرا مقدمہ اللہ دی دربار پیش کر چھوڑے قیامت والے جے کوئی بدل خون دا حساب نہ گھنسا خون دا بدل نہ گھنسا اللہ دے عرش دا کنرا پکڑی کھڑی راسا نہ چھوڑے آئے میرا دوستا اوڈو رونے بیٹھن اوڈو تے اترا ایڈو چارے واپس چلے گئے صرف ایک اچھی جا رکھ گئے میت یہ میں نال گئیاں میں سر سجار گیتے چہرہ تا میرے پیر حسین اللہ نے قرآن بول پہ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اللہ فرمائے دے اصل توڑی ازمائش کرنی ہے دشمن دے خوف دیتے بک دیتے
مال برباد کرتے جانا گھن کے اولاداں گھن کے اساں تہاڈی ازمائش کرنی ہے تے جڑے کامیاب تھی گئے محبوبہ انہاں کو خوشخبریاں سنانے بشارت دے دے انہاں کو آخ دے جنت دی توہانی ہے تے رب دی کرمی توہان ہے سبحان اللہ ماشاءاللہ دیو لوگ جڑے مصیبت ویلے یہ وجادن قالوا انا للہ و انا الیہ راجعون ایک ونجن والا میں دپے اسد سارے والا ہود ول وجنے ہر شاہودی مالک ہوئے اسد تنا ہے وہ بھی ہود دیتا ہویا ہائے میرے دوستو مائی جناب والا جرے ویلے حسین پاک دا چہرہ سجانے چیخ بھریس او ٹھائے پئیے بے ہوش تھی گئی ہے بے ہوشی دے عالم میں خواب دی کیفیت بڑھ گئی ہے دے دی پئیے ایک اللہ والا بزرگ سامنے چہرہ نورانی ہے او پیادے میری بچڑی تو پریشان کیوں تیرے خاون دے جرمچ تے کو سکینی رلایا تو تبے گناہ محب اہل بیت حضور دمیں سنان کی تے سر میرے امام دے میرے پیر دے مگر وہ چار اور تکونن جڑے آئیں بیچار فرمایا جڑی سر کتھوائے تے چپ دی پئی گئی تے آدھی پئی گئی تیرا مقدمہ اللہ دی دربار اچ پیش تھی گئے میں قیامت لڑی خون دا بدلہ گھنسا کنگرا عرشد نہ چھڑے سا کوئی امام دی ماں زہرا آئی جڑی نال پئی ہے چم چم تے سینے نال دی پئی اوئی دی نانی حضرت خدیجۃ الکبریٰ تے جڑے نال دو عورتاں بیچان میر وہن بیچان ایک ابو بکر دی تھی عائشہ آئی بھئی حضرت عیسیٰ دی ماں مریم آئی وہ انہاں دے نال غم شریکن ہمدردی واسطے آئے بیٹھان مائی دی اکھلی اندر گئی ہے آدھی آپ پئی مانو تامے کو قیامت دولت دے انبار لانے سا میں درہم دینار کھننا سا لوگ پیسے کھننا دن کیوں نہیں بھی آکھا جو تو زہرا دا گلشن ہو جانا دیا تیرا میرا کوئی نکاح کہنی تو کفر جا حداں کراس کر گئے بے ادبی جا حداں کراس کر گئے ہادا فراق بینی و بینے کا تیری میری جدائی دنیا جو شروع ہے